تو اپنا آپ سنبھالی جو دنیا وچ یار وفا کوئی نہیں ایک بار حیاتی رب دیندے ول ملنی عمر والا کوئی نہیں اے دنیا مطلب داراں دی اے دنیا مطلب داراں دی اے دنیا مطلب داراں دی اے زندگی چار دہاڑاں دی اے دنیا مطلب داراں دی اے زندگی چار دہاڑاں دی دے چھوڑ خوشامت یاراں دی دے چھوڑ خوشامت یاراں دی ان لامنا حق دیرا کوئی نہیں تو اپنا آپ سنبھالی جو دنیا وچ یار وفا کوئی نہیں ایک بار حیاتی رب دیندے ول ملنی عمر والا کوئی نہیں اگلے جملے سنو جد اللہ سے قبر ڈیر آئے کتھے گیا مولانا شریف الہبادی قبر ڈیرے لگ گئے کتھے گئے مولانا معین الدین لکھوی کتھے گئے مولانا معین الدین لکھوی کتھے گئے حافظ یحییٰ میر محمدی کتھے گئے خطیب ملت علامہ احسان علی ظہیر رحمت اللہ علیہ کتھے گئے یزدانی رحمت اللہ علیہ کتھے گئے شیخ القرآن محمد حسین صاحب شیخ بری کتھے گئے حافظ عبداللہ شیخ بری رحمت اللہ علیہ او پیارے ہو جد اللہ سے قبر ڈیر آئے جد اللہ سے قبر ڈیر آئے اتے ہو سیار ہنیر آئے جد اللہ سے قبر ڈیر آئے اتے ہو سیار ہنیر آئے قبراں دے وچ اتنا ہنیرا ہوئے گا کہ ہاتھ بھی نظر نہیں ہونا اتنا ہنیرا قبر میں روشنیاں لے کے جانا روشنی نماز ہے روشنی قرآن ہے روشنی تہجد ہے روشنی تیرا نیک عمل ہے جد اللہ سے قبر ڈیر آئے اتے ہو سیار ہنیر آئے عملہ دا دیوہ بالی جل عملہ دا دیوہ بالی جل عملہ دے باج بچا کوئی نہیں ایک بار حیاتی رب دے دے والا ملنی عمر والا کوئی نہیں کوئی نہیں رے رخ زندگی دا مان کا دا رے رخ زندگی دا مان کا دا آری موت والی نہ چھوڑ جاندی اور رے رخ زندگی دا مان کا دا آری موت والی نہ چھوڑ جاندی جدو پھل کرما کے جھڑے جاندے بلبل محبتہ توڑ جاندی یاری سینہ مطلبی سب دنیا بار پوے تے منہ مروڑ جاندی کوئی آج ٹریا کوئی کل جاوے کوئی آج ٹریا کوئی کل جاوے اے دنیا آری جانی کل ٹر دیا ویکھے لوگانو اجواری تیری آنی ہے کی مان بگانی چیز اتے جان بھی بگانی اندر دا مان کردہ پھرنا کی مان بگانی چیز اتے ہر قدم سمل کے چاہ سجنا کی مان بگانی چیز
اتے ہر قدم سمجھ کے چاہ سجنا تیرا دوجا سا مت نہ آوے نہ رب دی یاد بھلا سجنا تو غافل موت بھلا بیٹھے تو غافل موت بھلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے اس دنیا نہ تیرے کمیں آونا کتی دنیا کدو وفا سجنا ایمان بگانی چیز اتے ہر قدم سمجھ کے چاہ سجنا